حضرت عثمان غنی دی شہادت دا دینے شہادت دا وقت جدو قریب آ گیا عثمان غنی دا پانی 3 دن نہیں محرم دے اندر نماسہ رسول دا پانی 3 دن بندے عثمان غنی دا 40 دیارے کھانا بھی پینا بھی باندے اور عثمان جڑا مدینے دے اندر پانی نو بڑھنا پیا ہے تقسیم کرنا پیا ہے باغیاں نے انہاں دا 40 دن پانی بند کر کے رکھیا حضرت عبداللہ بن سلام آپ فرماتے ہیں میں عثمان کو گیا عثمان نے خوش آمدید رکھیا اور میں نے دسیا کہ اے عبداللہ بن سلام آج خواب دے اندر من آمنہ دلال ملے نے انہوں نے مینوں پیاسا رکھیا ہے نبی پاک نے مینوں حوض کوثر دا جام ہتھاں نال پلایا ہے اور نال کیا کہ عثمان اگر ایتھے رہنا چاہنا ہے تو میں تیری مدد کردا وا انہاں باغیاں نوں ایتھوں جڑی قتل کروا دیندا وا اگر وہ مطلب ہے میرے نال ملنا چاہنا ہے دن روزہ رکھ دیتا آپ نے فرمایا کہ پھر اگر تم میرے کو آنا چاہنا تو پھر آج افطاری تیری میری اکٹھی ہوئے تھی آپ نے فرمایا کہ یا رسول اللہ میں آپ نال ملاقات چاہتا ہوں پھر شہادت اور نبی پاک حضرت مولا علی شیر خدا نے فرمایا کہ اے امیر المومنین عثمان اجازت دے ہوتی باغیاں قتل کرا دے آپ نے فرمایا میں مدینے دے اندر خون ریزی دی اجازت نہیں دیواں گا اپنی جان دے دے سا لیکن میں تے کسی لڑن دی اجازت نہیں دیواں گا مولا علی شیر خدا نے فرمایا اے میرے بیٹے حسن و حسین جاؤ تلوارہ پھڑ لو حسن و حسین تلوارہ پھڑیاں عثمان غنی دے محل دے سامنے گھر دے سامنے آکے پہرا جنت دے دو سردار جنت دے نوجوانہ دے سردار حسن اور حسین تلوارہ لے کے کیدہ پارا پہ دن عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہوگا انہوں نے سالمہ باغیہ نے پچھوں دی حملہ کیتا آپ کو شہید کیتا آپ دا خون دا فوارہ جڑا ہے آپ قرآن دی تلاوت کر رہے سن قرآن دے اندر